افغان شہر مزار شریف جرمن کونسل خانے نال خودکش دھماکے چ دو بندے ہلاک تھے گئے تاجکستان کے افغان سفیر سمیت 30 تو زائد زخمی تھے گئے غیر ملکی میڈیا مطابق دھماکہ خودکش ہاتھے حملہ آور بارود تو بھری گاڑی کونسلیٹ نال ٹکرائی دھماکے تو قریبی عمارتاں لرز گیاں جڑا جو کونسل خانے دے شیشے ترٹ گئے عمارت دے باہر لگے درخت اکھڑ گئے تے علاقے چ بھگدڑ مچ گئی دھماکے دے بعد فورسز علاقے کو گھیرے چکے گی تھا لاشاں تے زخمیوں کو اسپتال منتقل کرتا گیا حکام مطابق دھماکے دے نتیجے حال ہے جی تاجکستان کے تعینات کے دے گئے افغان سفیر بھی زخمی تھے گئے